تے تھک نہیں قیدی شرفائے منہ موکل تھے زنجیران دے تھے پیو تے پتر شیعہ بندہ ہے نہ کرے میں دکھ لگ سی ہویا کیا ہے پردہ پیاں زنجیر لتھے اور رات وعد پئی ہائی آنکھیں با کر پتر ڈسائے پتر دے گلچ بائی پا کے سیدہ دے جڑے قیدی چھٹ دل قید قانون نہیں آندے ملا سیدہ دے ارمانے آج اکبر ہوئے مرحبا مرحبا اتنی آئے کرو نال بابا نوکرہ جتنی باری آنکھوں میں نوکر ہاتھ نہ بنو میرا چند میں نوکرہ پردہ پیاں زنجیر لتھے رات واد پئی ہائی آنکھیں باکر پتر ڈسائے پتر دا زخمی گل چم کے سیدہ دے جڑا قیدی چھٹ دل قید کنوا نہیں آندے ملا سیدہ دے کلہ رہ گیا میرے مان مک گئے ایک وین ہور سن لو زنجیر لہ گئے تے نشان بولو رہ گئے بزرگا دے زنجیر تھک گئے قیدی نہ تھکے ترے محمل کتنے محمل بولو کتنے تو اڈی آئے نے نکلی جدہ بزرگ جملہ پڑھ دیا ہے ازادار پوچھ دیا ہے سائیں 50 محمل کی دے گیا اور ہو کے آ دیا ہے شام کھا گئی علی دیا دیا زینب تے شام کو جوڑتا نہیں پہلے محمل دے کول سجاد کھڑ گئے یقیناً جدے گھر اولاد ہے وہ دی ہائے نکل جاسی سیدہ دے اماؤن دور آئیں ایک سدہ مدینے جڑے دھیاں دے پیو آئے کرے ایک کربلا تو مدینے میرے وطن آلیا جی آلیا نہیں بولی تریجے محمل چوین آیا وے سجاد کوئی ہو جی آ رہا ہے جڑا میری سکینہ دی قبر دو ویندہ ہوئے بزرگ پڑھ دیا ہے نے اصغر دی مارو بابائی فرمایا اممہ اکراہ ہے جڑا غریبہ لے قبرستان تو کربلا جاندہ ہے سڑے آئے وین تو پھر آئے کرے بی بی آدھی سجاد محمل ٹور اے بھی بزرگی پڑھ دیا ہے وادے غریبہ لے قبرستان دے کریم محمل آئین پہلے اٹھ گوڑی لائیے میرے وطن حالے آدھوجے اٹھ گوڑی لائیے اجے تریجے اٹھ گوڑی نہیں لائی ربا پہلے زمین تے آئیے دوئے ہاتھ متھے تیرا کیا دیئے وے باکر دا بابا ڈسیا میری رول موئی دی قبر کیڑی ہے پردیدار معصومہ دی قبر تے آگئے ہر بی بی وین کیتا مگر آلیہ تے سجاد جڑا وین کیتا شام حل گئی آلیہ پہلا وین کیتا بی بی یادی سکینہ نیت پوچھ دیا میں اممہ کدن زنجیر لاسن کدن وطن تے ویسوں ایک واری قبر تمہارا ساڑے زنجیر لہ گئے اسا وطن تے والے وینے ہون جڑے بھینا دے بھیراؤ سید انہاں نال گالے پردیدار عذر شاہ جی رو رہا ہے ان سجاد ادمہ ایک لازہ میری بہن دی قبر چھوڑو پردیدار ہٹ گئے میرے مولا بہن دی قبر نال بہ گئے سجاد آباد دامن چاہت پائے ہاتھ بہن دی قبر تے رکھے ہے سیدہ دے تیرے دور میں شمار تو گھنے آیا میرے درداں دی غم خارے او ہر دکھ سکھ وچ بھائی وال رہی ہیں تیرا عبد شکر ہے کرو اتنی ہائے کرو نالا گواہ بن جاوے جڑا جے توڑی ہائے نہیں کر سکیا آلیہ دیئے سجاد تو گال کیتی ہے بہن دی قبر ہلاوے کھا گئیا کر سوال بھیرا جو گال کیتی ہے بہن بولیے یا کوئی نہ قبر چوہا لے اولے معصومہ دوین آیا کیوں دور رکھ دیں او میری قبر ہوتے میں پاون لئی تو چاہی ہائے جے پھر دیں چولا
असगर दा मेरी कबर दे विच बिस्मिल्लाह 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 बिस्मिल्लाह। ए हके नौकरा हाथ न बनो तुहाडी चिट्टी दाड़ी है मैं तुहाडे पुत्रा दी जा हाथ न बनो कबर हल गई है असगर दी बहन दा वहन आया क्यों दूर रखदा है ओ मेरी कबर उते मैं पावन लई तू चाही अजे फरदा चोला असगर दा सुनी मेरी कबर दे विच दफनाई मातमी सर ते हाथ रखिया है हुसैन दी धी पैया दिए शाला एक बा करदा हायो लाख होवी या मिन्नत मशीर हुण हाय करी कबर हाल गई है तवैन आया है मता शिमरावे ओ मेरी कबर उते तू कबर निशान अल्हम्दुलिल्लाह मरहबा खलियां बाई करके रोवन वाले अज़ादार सैयद नौकरा कबर हाल गई है ते रो रो के पैया दिए शाला एक बा करदा आयो लाख होवी या मिलत मशीर तेलाई रो के पैया दिए वे बाकिर दा बाबा मता शिमरावे ओ मेरी कबर उते तू कबर निशान मिटाई मता शिमरावे मता शिमरावे ओ मेरी कबर उते तू कबर निशान बीबी याद ये मैं हुसैन दी दिया शिमर दशे अली दी राजियों ने अली अकबर दा बाबा तुहाडा गिरिया तुहाडी मुकान तुहाडा पुरसा मेरा अल्लाह अपनी बारगाह कबूल फरमाओ इन्नियां रोंदियां अखी दा सदका मेरे अल्लाह जितने मोमिनीन और मोमिनात मजलस हुसैन अपने दिल च नेक शरई हाजात मकासिद दुआवां लेके बैठे मेरा अल्लाह अपनी बारगाह कबूल फरमा और साड़ी लखां करोड़ां दी को दुआ है इस जिक्र दा सदका साडे पर्दे वाले हकीकी वारिस दा जल ज़हूर फरमा अखी साफ करके हन्नू पूछ के अली हुसैन दी ज़ात ते सलवात सारे तिलावत नारे तकबीर खालिक अकबर दा नाम बुलंद सारे शामिल हुए नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत जिन्हां दे इमाम अली हथ बुलंद करो हज़रत अब्बास दे अलम नू सलाम करो और जुर्रत नाल बोलो नारे हैदरी इजाज़त है फ़ज़ाइल पढ़िया जाए मेरा दिल है कि मैं फ़ज़ाइल दा आगाज़ सरकार मोहम्मद मुस्तफ़ा दी पाक बेटी दी अजमत तो करा बीबी पाक दे पुत्रां दा सदका जितनियां दुआवां दिल च लेके बैठे हो अल्लाह कबूल फरमाओ जी मैं करवा दूँ आए ना जो समझ पहेली बतूल है रहता है जिसमें दी वो हवेली बतूल है बिस्मिल्लाह जी कोई लड़ाई नहीं है राजा नसरुल्लाह साहिब राजा इकबाल साहिब सैयद तंसीर हैदर सैयद साबिर शाह साहिब अल्लामा मोहम्मद अब्बास कुम्मी सैयद मोहम्मद सिकलैन शाह साहिब बाबा मुमताज़ हुसैन और जितने जुमला मरहूमीन मोमिनीन मोमिनात ने मेरा अल्लाह इस दिन दा सदका दर्जात मज़ीद बुलंद फरमा ज़ैगम अब्बास से दर्जात मेरा अल्लाह मज़ीद बुलंद फरमा आए ना जो समझ वो पहेली बतूल है रहता है जिसमें दी वो हवेली लड़ाई नहीं है मिंबर हुसैन दा जिक्र हुसैन दा है कोई अखाड़ा नहीं है मैं बादशाह हुसैन दे मिंबर ते खड़ा और बावजू अल्हम्दुलिल्लाह खड़ा मेरा घर है मेरा वतन है मेरा शहर है मेरी मिट्टी है मैं कभी ज़ाकरी मनवाण वास्ते कभी नहीं खलोता मैं सिर्फ तुहाडी दुआ लैण वास्ते खड़ा हो जिद दा इलाज नहीं है
خاور بھائی ابو ذر جی زد دا علاج تصور بھائی نہیں ہے. زد تو پھر جیسا کہ وہ میں حق دی گل مننی نہیں وہ دے سامنے قرآن بھی چالو تو اس کو نہیں منی. لیکن اگلیاں دو سطرہ تے اگر ونڈ ہو جاوے تو پھر بطول دے نوکر دے چہرے تے کھل بھی آ جاوے. تے ہی میرے قصیدے دی نثر ہے. میں ممبر حسین تے کھڑا, میں کسی دی بیٹھے کچھ نہیں بیٹھا, میں مائک دے سامنے, میں لائیو کیمرے دے سامنے آ کر کہ آئے نہ جو سمجھ وہ پہلی بطول ہے, رہتا ہے جس میں دی وہ حویلی بطول ہے. جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو, جنت کی مالکن تو اکیلی بطول ہے. بولو حیدری. قصیدہ پڑھیے جناب, میرا دل ہے اسے بی بی دی عظمت دا مرشد قصیدہ پڑھیے. تیری مدحت کرے کوئی کیا فاطمہ, تیری مدحت کرے کوئی کیا فاطمہ, تیری مدحت کرے کوئی کیا فاطمہ. ہاتھ شاہ بولو حیدری, دو جنارہ حیدری, جتنے توڑی شامل نہ ستری جنارہ حیدری, چوتھا نعرہ حیدری, بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری. بولے آئے تیری مدحت کرے کوئی کیا, عیدل دعا کرے آئے جی. اچھا کیوں وجہ, تیری مدحت کرے کوئی کیا فاطمہ, تیری مدحت کرے کوئی کیا فاطمہ, سارا قرآن ہے تیری ثنا فاطمہ. سید شاباش. کوئی توضیح نہیں بھائی ابو ذر دی, توضیح نہیں, وقت اتنا ہے میں شعر پڑھ رہا ہوں. عرش کو چھوڑ کے فرش پہ آ گئے, عرش کو چھوڑ کے فرش پہ آ گئے, تیری خاطر علی مرتضی فاطمہ. بسم اللہ بولو حیدری. تیری خاطر علی ایک بار یہ بندہ ہاتھ چاہوے جی دے گھر تے علم ہے. اچھا علم ڈھیر سارے ہیں دے گھر تے مگر کوئی ہاتھ اس تو نہیں چندے بنال اللہ ناپ نہ لے. میں ہر مجلس سے چاہتا بسم اللہ جی, اللہ قبول فرماوے, ہر ممبر تے آدھا تیرا مولا میرا مولا, تیرا مولا میرا مولا, لبیک یا حسین, لبیک یا حسین. بسم اللہ جی. تیری خاطر علی مرتضی فاطمہ, تیری خاطر علی. زین اتھے روے. پیر ادر شاہ جی میں ہاتھ بلند کرائے لال خان جی, اللہ پتر دی زندگی دراز فرماوے جی. جس بندے دا عقیدہ ہے کہ میں علم دور ہو دس سے تو میں ان سلام کرداں, جس بندے دا میرے وطن والے عقیدہ ہے کہ میں مصلی علم تھلے وچھا کے 2 رکعت نماز ہدیہ پڑھ کے تیمور بھائی تو میں اللہ کو جو منگا اس علم دے صدقے اللہ دین دے, اس بندے نے بھی اگر اس سطری عظمت بندے سوال کر دینا جی شیعہ دا ذاکر عالم وائز ممبر تے کھڑا ہو جاوے تو او فضیلت سیدہ پڑھ دے, او ڈسو تو صحیح کیا ہے سیدہ, میری طاقت نہیں میری جرت نہیں مگر شعر میں پڑھ دینا, اگر ماتمیاں نو سمجھ آوے تو میرے حق کی دعا کر دے وے. تیری خاطر علی کون ہے سیدہ میرے بیک آنا پڑتا ہے عباس کو فرش پر, آنا پڑتا ہے عباس کو فرش پر, گھر مسلح پہ کر دے دعا فاطمہ. ایک شعر اور پڑھئے جی. گر مسل اچھا ایک لفظ لا دا مطلب ہے نہیں,
عربی زبان دا لفظ لا لا دا مطلب نہیں انکار. یزید بیعت منگی، حسین فرمایا